میرے بابے نو مہمان بنا کے لٹ لیا اور کو بھی خاموش رہے اپنے لکھیا خطاں دی بھی تصدیق نہیں کر سکے اس تو بڑا اور کیا جرم ہو سکتا نی جاندی اشنائی کولوں فیض کسے نہ پایا جدو کسے بندے نال مندرہ والے بے وفائی ہوئے تے چوہے مار گولی نہ کھایا کرے آل محمد نوے کیا کرے نی جاندی اشنائی کولوں فیض کسے نہ پایا کہ کرتے انگور چڑھایا ہر گچھا زہمایا بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا منافق یار دی یاری نالوں ساتھ کتے دا چنگا بہتے یار پیارے ہوندے کچھ ہوندے نمک حرامی کنڈی پیچھے او گلاں کر دے منہ تے کرن سلامی جدو عزیزاں من امام مسلم بے وفائی ہوئی ہے ذرا سنو سپیر آل محمد دی شہادت دا بعد جدو واقعہ کربلا سنو آستے آئے جی سید دے دوستا شہادت دا ذکر کر جاوانا دونوں شہادیانا پیار کرنے والوں اپنے ابو نام نے امام مسلم دے بچڑے بھی نال نہیں اے آل عقیل حضرت علی دے پرا دے پتر نہیں حسین دے پتریر نہیں امام مسلم کھڑے نہیں لولے دوستا ساریاں ساتھ چھوڑے آوے دونوں شہادیانو مدینہ پاک الوداع کہن واسطے حوالے کیتا وے میرے بچیانو مدینے بھیج دیا جے میرے نال پتہ نہیں کل کیا بن جانا وے ادھر امام نو گرفتار کر لیا وے 9 ذوالحج دا دینی کون کہتا یزید بے خبر تھا ایتھے کوئی گڈی اڈاوندا ہوے تے ڈور پھر جاوے ایس ایچ او تے پرچہ کٹا دینا وے پھر پنجاب چ بندے مرن تے ماڈل ٹاؤن دا قتل نواز شریف تے پا دینا واہ ملا تیری سیاست تو واہ ملا تیری صفائی تو ایتھے پاکستان چ مرن تے حکمران تے پانا میں جتھے نبی دی آل کٹی جائے اس حکمران نو بے گناہ کہنا ہے پتہ نہیں تیرا کیا رشتہ اس دے نال جڑدا وے میرا رشتہ حسین نالے میں کہنا ہے جے پاکستان اندر قتل ہوئے تے حکمران تے پانا میں جتھے نبی دی آل کٹی جائے اس حکمران نو بے گناہ کہنا میں اگر جے تیرا دنا رشتہ ہے تے پھر اے تاریخ بنوا دیندا جتھے حسین دا سار لے کے آئے نہیں اس سار نو لے آن والے آنداؤ سار اڑا دینداؤ متھے تو کالک تے لانت ہٹا لینداؤ کیوں او دی بڑی مجبوری ہوئے گی پر ایک پاسے حسین دا سارے لکھاں کروڑا ارباں خرباں نیلم پدم دہ پیدم سیخم دہ سیخم گنتیاں مکا دیواں حسین دے سار دی جوڑ دی گل نہ کراں حسین دے قدماں دی خاک نال بھی نہیں جوڑ سکدا سار تے بڑی دور ہے ساری دنیا دے سار جڑ جن ہے جی ان کی مجبوری تھی کیا مجبوری تھی کیا مجبوری تھی بتلاؤ جاؤ لکھ کر لگاؤ اپنے دروازوں کے آگے کہ ہم یزید کے وکیل ہیں لوگ تمہیں فیس دینے آئیں لکھو تمہیں دنیا میں اپنی وکالت کی فیس ملے تمہیں پتہ چلے اس کی وکالت کا کیا صلہ ہے اگر آل محمد دا یزید دشمن نہیں تے ابن زیاد دا سار کیوں نہیں لایا شمر دا سار کیوں نہیں لایا آل محمد دا اگر دشمن نہ ہوندا پھر شمر نو بھی ٹنگ دا کتے حسین دا سار کتے شمر پلیت تے لائی نہیں اور برملا مولوی گلاں کر جاندے نے نہیں جی او دا کوئی قصور نہیں سی تے کرو جلسہ سڑک دیتے لوکاں نو کہو بھی او دا کوئی قصور نہیں سی لوکی تاڑی لتر پلیٹ کر پتر بیٹھ جائے الوا 2 منٹ بیٹھ جا نیچے سارے مجمع نو خراب کریں گا بے حد احتیاط بیٹھ جو بیٹھ تو گفتگو سنو تیا اینے بیٹھے ذرا تیا نا میری محبت دا تو معیار ویکھ لیا ہے تے قابل تے دور دی گل ہے سار دا بدلہ سار تے دور دی گل ہے میں سار دے مقابلے وچ کدے سار دی گل کراؤں میں تے حسین دے قدماں دی خاک نال وی کسے نوں نہیں جوڑ سکدا پتر تیان کرو خدا واسطے گفتگو سنو پلیز
جڑے ویلے آلے بیت دا ذکر آوے میں درد بیان کرنا چاہ رہا خاندان رسول دا اج آل محمد دی وکالت کرنا آویں اور ایک گل لکھ لو ناصر مدنی اے نہیں سوچدا میرے نال اینے بندے ناراض ہو جان گے جاؤ سارا جگ ناراض ہوندا تے ہو جائے میں حسین دا ساتھ نہیں چھوڑ سکدا سارا پاکستان ناراض ہوندا تے ہو جائے ساری دنیا ہوندی تے ہو جائے چلیا میں اس وصل نو کی کرنا ہے جنہوں وسا کے اپنی جنت اجاڑ لوں میں ایس خوشی نال وصل نال کی کرنا ہے چلیا آل محمد نال بیٹھ کے کوئی وسنا نہیں وہ قبر چ بھی اجڑ گئے نے پلسرات تے بھی اجڑ گئے نے حشر نو بھی اجڑ گئے آل نبی نو اجاڑ نو آلے وسے نہیں گئے قتل حسین اصل میں مرگ یزید ہے یہ سچی بات ہے بالکل یہ ٹھیک ہے حسین کی شہادت یزید کی اصل موت ہے کہ حسین کٹ کے بھی لوگوں کے دلوں میں ہے اس کا نام لینا بھی کوئی پسند نہیں کرتا ایک بات اور میں واضح کر دوں یزید تو اور صحابہ کے نام بھی تھے مگر لوگوں کا 1% بھی ذہن کسی صحابی کی طرف نہیں ہے یہ نام برا نہیں ہے مگر جب سے اس نام والے نے اس نام کی توہین کی ہے جس کا نام عرش والے نے اپنے محبوب کی زبان سے رکھایا پہلے کسی نے رکھا نہیں تھا جب سے یہ یزید نام حسین کے ساتھ بغض میں جڑا لوگوں نے یہ نام سننا بھی ختم کر دیا لکھنا بھی ختم کر دیا پہلے تھے یہ نام یہ بالکل نام ٹھیک ہے مگر جب سے یہ یزید نامی انسان نے حسین نامی سے دشمنی کی لوگوں نے یزید نام رکھنا بھی ایک مینا اور ایک دنیا میں بوجھ تصور کیا بلکہ یہاں تک کہتا ہوں یہاں بھی کوئی ظلم کرے تو لوگ کہتے ہیں یزیدہ کہندے نہیں کہ نہیں کہندے میں آپ کو یہ واضح کر دوں کہ صحابہ کے بھی نام کئیوں کے یزید تھے مگر ہمیں نام سے نفرت نہیں ہے مگر جب سے اس نام نے حسین کی توہین کی ہے ہمیں اس نام سے بھی نفرت ہو اونچی بولو اس نام سے بھی اچھا چلو میں ایک اور بات سمجھا اینا مجمع بیٹھا ہے اینیاں گلیاں بازار نے کسے مسجد دے نام دا مرکز دا نام تسی یزیدیہ وکھا دے بلکہ جڑے مولوی یزید دی وکالت کر دینے وہ بھی اپنی مسجد دا نام یزیدی نہیں رکھن جے محبت تے رکھن تے چند لوکاں دے سامنے چڑھ کے آوے شارے کنائے چکے چناچے دیکھیں جی ایسے جی چونکے جی ایک چونکی چناچے آپ کی نہیں چلنی تمہاری چونکے یہاں رہتی ہے ہمارے دل میں حسین رہتا ہے یہ پکڑو اپنی چونکے چلو مسجد سے باہر ہمارے دل میں حسین کی محبت ہے اس دل میں چونکے نہیں آ سکتی کیوں میں حسین وچوں میرے جو حسین ذرا مسجد گونج جاوے جے پتہ لگے آل محمد دے من والے بیٹھے دے ماں دے دودھ دا زور لاؤنا تے پتہ لگے کندھا نو کہ آل محمد دے من والے تے نسبت گونج دی پئی ہے نہ جی دنیا چ نہ جی میں صدقے جاواں علی دا پیار آئے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا نہیں حسین والے بولو باقی انہاں نیلا پڑھو لوکاں نو پتہ لگ جانا سارے حسین والے مل کے آواز گونج جاوے نہ جی گونج پوے علی دا پیار آئے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال 500 روپیہ انشاءاللہ یتیم خانے تے لگو مینو کوئی بندہ بھی پیسے دیندا ہے وہ یتیم خانے دی مانت ہوندی ہے اوتھے لگن گے انشاءاللہ ذرا مل کے پیار نال ذرا گونج پے جے تاڈی امانت ہے نہ جی میری گڈی دے مگر بھی فلیکس لگی ہے وہ یتیم خانے دی ہے یتیم خانے واسطے لوگوں میں اپنی جان بھی حاضر کر دواں کیونکہ اوتھے یتیم رہندے نے جنہاں نو پال کے کملی والے دا پڑوس لبے گا
میرے کو غریب رہندے نے یتیم بیوہ عورتاں رہندی ہیں اور میں سکھیا حسین دی ماں فاطمہ کوئے اپنی روٹی چک کے حسین دی ماں نے یتیم نو دتی عرش والے قرآن بنا دیتا عالم بس نہیں نعرہ بازی نہیں گفتگو سننی بس میرا مکھن بس گفتگو چن میری من ہاں جی چن میری من ہاں جی بس میری من صرف گفتگو میری سننی نعرے نہیں صرف گفتگو سننی تاکہ لوکاں دے دلاں چ میں اج گراؤنڈ بنا کے جانی ہے کہ 10 محرم دی رات دا مذاق نہیں ڈانا چلیا تینوں پتہ نہیں اس رات آل محمد تے کیا گزری حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سون لکو جدو میں اشارہ کراں گا بھئی یہ ساؤنڈ دے لاگے نہ بیٹھو تھوڑے سیٹ تو جو نا تارا نہ ہلاؤ حیدر تھوڑے گوڑے چکے اُلا لو جدو میں اشارہ کراں گا مسجد کون جاوے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سون لکو میرے نبی دائے کہنے میں حسین وچوں میرے چوں حسین تسی صرف سبحان اللہ کہنا ہے جدو میں اشارہ کراں تے مسجد سبحان اللہ نہ گنجے میں حسین وچوں میرے چوں صرف میں کہاں گا تسی صرف سبحان اللہ کہنا تاکہ پتہ لگے آل محمد دا نام آیا ہے میں حسین وچوں میرے چوں حسین ہنڈ پاتی آئی سلوٹیو قسمیں سلوٹ مارنا تاڑی محبت نو آل محمد دے نال تاڑی محبت دل دی رکھنے چو بول دی تن بھی بول رہا من بھی بول رہا ہے یہ تاڑی امانت ہے منو اللہ اتھے لان دی توفیق دے منو کئی بندے پوچھ دینے مولوی جی خیر ہے تسی پیل بھی نہیں جلسے کر دے پیسے بھی جناب اللہ لائی ہوندے میں قسم کھانا ہے جس دن دا میں یتیم خانہ بنایا ہے اللہ دی قسم اٹھانا ہے ایک دن میں تنگی نہیں آئی مالا والے سخی نہیں ہوندے سخیاں دے کل مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے ہاں جی جڑے آل محمد نہ پیار کر دے میں نقشہ بیان کرنا ہے انہاں دی سخاوت دا تذکرہ کر دواں جڑے آل بیت دا ذکر کرنا آیا میں خاندان رسول دا ذکر خیر کرنا آستے آیا سیدزادیاں دا درد بیان کرنا آستے آیا میں امام حسن گزر دے پہنی کنہ تے پانی باندے جنہ تے کھانا باندے کنہ تے پانی باندے جنہ دا کردار ہے توجہ میرے وال جنہ دا کردار دا عالم ہے ادھر گھر چوں نکلے نے باہر گئے نے ویکھیا ایک بندہ باغ دیکھنا جی دروازے اگے ایک روٹی دا لقمہ آپ کھا رہا وے ایک کتے دے منہ نو پا رہا ایک آپ کھا رہا ایک کتا کھا رہا وے امام حسن روستہ رضی اللہ تعالیٰ عنہ ہم شکر رسول جدو پیارا حسین دا ویرے عرض کردہ جدو حسین دا پیارا ویرے نقشہ تیرے سامنے رکھ جاوانا جنجی سفر کر دے جلے باغ دے کنارے تے کھڑے نہیں دروازے اگے نوکر روٹی کھا رہا ہے پوچھیا اللہ والے آؤ ایک کتے نو روٹی کھلا رہے ہیں تیرا کیا رشتہ ہے کہندہ جی میرا اس نہ کوئی رشتہ نہیں جدو میں کھانا کھان لگدا میں میرے پاس آن کے بیٹھ جاندہ ہے اور میں ایک لقمہ آپ کھانا میں منو رحم آندہ ہے کہ انو کھلاؤنا ہے ایک روٹی آپ کھانا ہے ایک انو کھلا دینا میں امام حسن کہندے نہیں بول تو کون نہیں کہندے میں زر خرید غلام آؤں کہندے نے باغ دے مالک نو بلاؤ جدو باغ دا مالک آیا وے پوچھیا غلام بیچنا میں باغ بیچنا کہندے بیچنا اتنے دا بیچنا میں جدو گاہک آپ چل کے آوے قیمت منہ منگی بھی مل جاندی ہے نواسا رسول مدینے چیڈا سخی حسین دا ویر جڑا بوئے تے آندا ہے آل محمد دے دروازے تے کوئی فقیر خالی نہیں مردہ آخر نانا رسول دی ہم شکل رسول حضرت امام حسن مجتبہ علی دا لگتے جگر زہرہ دا دودھ پین والا ہے جلولے امام حسن مجتبہ کھڑے نہیں عرض کرنا دے باغ دے لے آئے کہندے غلام بیچنا اتنے دا لے آئے امام نے باغ بھی لے لیا غلام بھی لے لیا
آوے آ کے نبی کریم دا نواسا حسین دا ویر بولیا اوے غلاما اج تو بعد تینو آزاد کیتا تے باغ بھی تیرے نال لاٹ کیتا غلام دیاں اکھاں ڈول پئی اوقات کنی تے باغ بھی مل گیا آزادی بھی مل گئی حیدر نواسا رسول اے تے سمجھ آ گئی ہے تسی باغ لے سکتے جے غلام لے سکتے جے پر سخیا اے سمجھ نہیں ہوں آئی باغ بھی دے دیتا ہی مینوں آزادی بھی دے دیتی ہوں کہن لگے نوکرا تو ذات دا نوکر ہو کے کتے تے رحم کھا سکتا ہے میں جنت دا سردار ہو کے تیرے تے رحم کیوں نہیں کھا سکتا مالا والے سخی نہیں ہوندے سخیاں دے کول مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے ترجمہ انج کردہ ہونا ہے ذرا سنیا جے آل محمد دی شان دے اندر جلوڑے عرض کرنا چاہ رہے آل بیت دا ذکر خیر کرنے والو میں سیال کوٹ اگے 2 پروگرام کرنے نے جا کے میں دوسرا کرنا پہ آئیں کل بھی 4 کیتے آج بھی 4 نے میں چلنا میرا جلدی تو جلدی بات ختم کر کے سیال کوٹ پہنچ جاؤں میرا فجر نو بھی درس کانفرنس دے اندر بھی پروگرام ہے پر میں ایتھے اور بات سمجھانا چاہ رہا میں خودوں امام مسلم دے بچے گرفتار ہوئے نہیں ادھی رات دا بکھائے بی بی کون بی بی کون بی بی کون وے بچیو بولو تسی کون جے بی بی کی پوچھ دیئے اسی مسلم دے شہزادے آؤں مدینہ تو رسول جا رہے آؤں کافلے نالوں بچھڑ گئے آؤں پیر سوچ گئے نے سید دے جدو دونوں شہزادیاں دے پاؤں سجے ہوئے نہیں ورم پہ گئے نہیں جڑوڑے بی بی آل محمد دی مننو آلی ہے کلا اسالکم علیہ اجرن الا المودت فی القربہ حضور نے کہا ہے میں تاڑے کل کچھ نہیں مانگ داؤ مولویاں نو چاہی دا جدو ایک قرآن دی ایت پڑھن تے نال اے وی سنایا کرن نارے جو نبی دے مروا کے سڑکاں بلا کرا لیندے جے لوکاں نو اے وی دس نبی پاک نے کہا ہے میں تانوں سب کوئی دسیا ہے قرآن دسیا ہے حدیث دسی ہے ایک اللہ دا بوا دسیا ہے کہ تاڑا رب ایک آؤ تاڑا خدا ایک آؤ سجدہ ایک نو کرنا ہے جھکنا ایک اگے آؤ سب کچھ دسیا وے بیٹا توجہ میرے والے ادھر پترو ٹیک لگا کے نہ بیٹھو اور سیدھے میری طرف بیٹھو ادھر گفتگو سنو سیدھے ہو کے میرے والے دھیان میں تاڑے واسطے ایڈی سپیڈ نہ بول رہے ہیں آخر میں پیاس بھی ہے پر میں پھر بھی بول رہے ہیں گفتگو کردہ پہ آویں خدا واسطے توجہ رکھیا کرو میں نہ دیکھا ہوں پر جنہ دا ذکر کر رہے آجے اونا دی شان دا عالم تے دیکھو نا وہ کتنی پرسنیلٹی دے مالک نہیں میرا لفظ دیکھیا کرو اللہ جاندہ انہا للہ و انہا الیہ راجعون علماء کرام نو چاہی دائے جدوں اے ایت پڑھن تے لوکاں نو اے وی دسن مدینے والے نو جے راضی کرنا جے حضور نے کہا میں تانوں رب دسیا کچھ نہیں منگیا ہوں میں دین دسیا کچھ نہیں منگیا ہوں میں تانوں رب دی پہچان کرائی کچھ نہیں منگیا ہوں میں تانوں سب کچھ سکھایا ہوں کچھ نہیں منگیا ہوں کلا اسالکم علیہ اجرن الا المودت فی القربہ میرے کل دنیا دیتے تسی ثابت نہیں کرو گے کہ میں تاڑے کو اجرت لئیے صرف ایک کو چیز مانگنا میں میرے منن والے ہو میری آل نال میری مودت نال میرے قریبیاں نال پیار کرے آجے حضور نے اور کچھ منگے ہی نہیں تے اینے بیٹھے جے جدو آل محمد دا ذکر ہوئے تے دلان دے وچ تیرے بہار آ جاوے تے آل نبی دا ذکر ہوئے توجہ نال سنیا کرو بڑی وڈی گل ذرا سمجھان لگ گئے میرے سجنوں تے میرے دوستو امام زین العابدین جتنی دیر زندہ رہے امام صاحب دا اتنا صبر سی کہ حکمرانہ دے دلان چٹار امام زین العابدین دا بیٹھ گیا اتنا حلقہ احباب وسیع ہو گیا کہ امام زہری جیسے حضرت اور امام حسن بصری جیسی شخصیات نے امام زین العابدین تو استفادہ حاصل کیا میرے بھائیوں اتنی عظیم ہستی امام زین العابدین اور ساری زندگی حدیث رسول پڑھائی بولو کیا پڑھایا حدیث رسول اپنے نانے دا دین سکھایا ساری زندگی امام زین العابدین
जेड़े वाले अर्ज करना चाह रहे हैं मुसलमानों, मैं बात और करीब लैके जावां। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। जदों सैयदजादियां दा जिक्र आ गया, दोनों शहजादे घर दे अंदर ने, बीबियां दी मैं आले बैत दी मनन वाली है, घर लै गई, नलाया दलाया प्यार दिता है, हार सुटिया मेरे घर च शोर कादा है, आंदी वे सो जाओ। उधर इब्ने ज़ियाद दे सिपाहियां ने इमाम ज़ैनुल आबिदीन नूं मानने वालों, औन मुहम्मद नूं मानने वालों, आले मुहम्मद नूं मानने वालों, जदों गिरफ्तारी दे आर्डर दिते हुए ने, उधर इमाम मुस्लिम दे बच्चे ने कहंदे ने इन्हां दी अर्ज करिए एक दफा अबू दा लाशा वेख लैन दो, उस नबी दी औलाद ने काफर दे बच्चियां ते भी रहम खादा वे। मुसलमानों अर्ज करना चाह रहा है, यतीम आले मुहम्मद दी औलाद इमाम मुस्लिम शहीद हो चुके ने, 9 ज़ुल्हज दा दिन इमाम मुस्लिम शहीद हो चुके ने। जिहड़े इमाम शहीद हो गए ने, दोनों बच्चियां दी गिरफ्तारी दे आर्डर ने, क्या बगाड़े आले मुहम्मद दे बच्चियां ने, मगर उन्हां ज़ालमां नबी दी आल दे बच्चियां ते भी जुल्म दी इंतहा कर दी है। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मैं दर्द रखदा आले बैत दा, जदों दोनों बच्चियां दी बात आवे मैं किवें ना यतीमी बयान करां। उस नाने दे मनन वाले जेड़ा ईद पढ़न जावे, नबी रस्ते च 2 यतीम मिले ने, मेरे नबी ने फरमाया मेरे बच्चों आज ईद का दिन है, तुम यहाँ क्या कर रहे हो, तुम्हें तो कपड़े पहन के ईद में आना चाहिए। मेरे नबी दे सामने बच्चे रो पैने, मेरी यतीमी नहीं रोई, बच्चे रो पैने, मेरे नबी भी रो पैने। आका असी यतीम है, साडी मां दी है, ताड़ा बाबा कपड़े लैन गया है, शॉपिंग सेंटर गया है, अभी तक नहीं आया। मेरे नबी की आंखों में आंसू आ गए, हजूर ने गले ना लगाया, पूछन लगे आका जी तुसी क्यों रोए जे। पुत्रो जिस शहर में, जिस वतन में, जिस शॉपिंग सेंटर में, जिस क्लॉथ मार्केट में तुम्हारा बाबा शॉपिंग करने गया है, वहाँ मैं मुहम्मद का बाबा भी गया हुआ है। आज तक अपने बेटे मुहम्मद के जूते लेकर नहीं आया, आज तक अपने बेटे मुहम्मद के शूज लेकर नहीं आया, आज तक अपने बेटे मुहम्मद के शूज लेकर नहीं आया, आज तक अपने बेटे मुहम्मद को झूले दिलाने नहीं आया, आज तक अपने बेटे मुहम्मद को दुल्हा बनते देखने नहीं आया। जब मेरा निकाह होने लगा था ना, तो मौलाना ने पूछा तुम्हारे बाबे का नाम क्या है। कसमें तकरीर भी करने, जुमा भी पढ़ाने, पर उस दिन निकाह लोगों दे भी पढ़ाने, पर उस दिन मैं आप भी रो पे आओ मौलवी जी मेरे बाप दा निकाह दुनिया च होया होवेगा और उन्हां दे निकाह दे उत्ते जनाजी पूछिया होवेगा आपके बाबा का नाम क्या है, बताया होगा, मगर वो कफियत कुछ और थी, बाबा जिंदा था। मगर जब मेरा निकाह हुआ तो पूछा तुम्हारा बाबा का नाम क्या है, तो लोगों मैंने नाम तो बता दिया और साथ ये कह दिया, आंखों में आंसू, मेरे सर पे कुल्ला था, शेरवानी थी, मगर सारी खुशियां भूल गई। मेरे दिल में ये बात आ गई, ये नाम तो मेरे झाल में मेरी ज़बान पे आ गया है, मगर ये नाम वाला अपने बेटे की बरात में नहीं, ये कब्रिस्तान में सोया हुआ। लोकां दियां जद उजड़न दियां, लोकां दियां हद उजड़न दियां टुर जांदियां ने पेके, मैं उजड़ी किस पासे जावां, सोरे रह ना पेके। इत्थे चन्न मनवर सूरतां देंदे कबरी पा, हुसैन दे मुखड़े ते दूर किवें पई होएगी, सैयद दे जिस्म ते दूर करबला दी किवें पई होएगी। कसमें पैदा करने वाले दी मैं मिंबर ते कसम उठाना है, उस वेले मट्टी भी शर्मा गई होएगी जिवें हुसैन दे जिस्म ते रखिया होएगा। मट्टी भी शर्मा गई होगी कि किसके मुखड़े पे मैं पढ़ने लगी, जिसके मुखड़े को मुस्तफ़ा चूमा करते थे। ये मट्टी वही है ना जो हुसैन के नाना के कदमों को चूमे तो खुशबू देने लगती है, किसी को पूछने की ज़रूरत नहीं पड़ती, ये मट्टी बोल पड़ती, यहाँ से हुसैन का नाना गुजर के गया है।
اللہ جاندا جدوں یتیماں نوں گل نہ لایا وے آج میں ہاتھ جوڑوں گا مندراں والوں میں جاؤ میرے بچوں میری تقریر کے بعد میری سپیچ کے بعد تم نے اپنے بابا کو جا کر کہنا آئی لائک یو پاپا آئی سلوٹ یو پاپا آئی مس یو پاپا وہ میرے بچے تم آج مجھ سے اتنا پیار کیوں کر رہے بابا وہ ناصر مدنی صاحب آئے تھے مندراں والی مسجد میں وہ بولتے تھے جن کے پاپا نہیں ہوتے ان کے سوٹ برینڈ کے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ نرم نہیں ہوتے یہ جو پیارے پیارے ہاتھ نظر آتے ہیں آپ کو نرم نرم میرے بچوں ہاتھ جوڑ دوں گا تم کو آج میں ہاتھ جوڑوں گا تم کو آج میں ہاتھ جوڑوں گا تم کو آج میں ہاتھ جوڑوں گا تم کو جا کر یتیموں کے ہاتھ دیکھنا جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ نرم نہیں ہوتے یہ گجرانوالے میں نے ایک بچے کو ورکشاپ میں پوچھا بیٹا میری بات سنو اس کے ہاتھ میں نے دیکھے بلیک بلیک اور اس پہ جناب جی سلوٹیں پڑی ہوئی ہیں اور میں نے دیکھا کیا ہے لوگو چھالے پہنے ہتھاں تے میں چمے کہندا مولوی جی تسی اینے مشہور مولوی تے میرے گناہگار دے ہاتھ چمے نہیں میں کہا بچیا تو گناہگار نہیں سنو لوگو جنہ کوفیاں یزیدیاں نے نبی دی آل دے بچیاں تے رحم نہیں کھادا اسی اس نبی دے منن والے بچیاں دے ہاتھ چم لے کیوں چمے پتر تو جنتی ہیں جب تک بالغ نہ ہوئے تو جنتی ہیں ہر بچہ نبی دے دین تے پیدا ہوندا ہے ہر بچہ اسلام تے فطرت تے پیدا ہوندا ہے جب تک بالغ نہ ہوئے میں چم کے گل نہ لایا پھر بچہ نہیں رویا یتیمی رو پئی میں کیا پترا بول تیری عمر تے کم والی نہیں تیری عمر تے پڑھن والی ہے پھر بچہ نہیں رویا یتیمی رو پئی ادا مولوی جی ساڈا کام کرن والا قبراں چ جا ستا ہے حالا مرنے نہ باپ کسے دے نہ ہون یتیم نہ مانے یتیمہ تائیں سنیا اندر سینے کون لگاوے او شالا بچھڑ نہ باپ کسے دے اللہ جاندہ مسلمانوں واربا تیری کرم نوازی کیا باپ نو جگرے دیتے گڈی منگیاں کوئی داری نہ دے انہیں مرلے نہ لا دیتے ایک مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن بارن سٹے واہ بابل تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے 22 سال ہو گئے میرے بابے نو دنیا تو گئے کل بھی میرے گھر مستری لگے سی 22 سال ہو گئے مینو مکان بنا دیا آج تک مکان مکمل نہیں ہوئے لوگو جا کے بابے دا متھا چمیا جے لوگو بابا تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے ایک مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن بارن سٹے لاکھ منگیاں کوئی دارا نہ دے انہیں بینکی نہ لا دیتے اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے جس شہتے پت ہاتھ سی رکھ دا میں سارے چالا دیتے بڑھڑا ہویا جس دم بابل پترو منجا بوئے تے ڈایا کنڈ کر کے جد پتر لنگے آؤ کلے جا پھٹن نو آیا جا پترا سکھی چاوت سے حسن لکھیا جولی پایا جو سوچے آسی تاڑے بارے تسا مل نہیں پایا لاکھ لگا جے مرنے ہوتے وی سا آیا جان کمیاں جہلا پترا اس بابے دا مولے پایا انہاں لائے ہوا انہاں لے راجون جدو امام مسلم دے بچے یتیم نہیں انہاں ظالمان نے ترس نہیں کھا داوے ادھر ہارس اٹھے آوے تھپڑ مارے آندھی ارے سید ہے تماچے نہ لگا قرآن کے ورکوں کو زمین پر نہ گرا بسر بس زمین سہمی جاتی
کہتی ہے وہ دیکھ مجھے پاک تمام غمگین نظر آتی ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ جدو امام مسلم دے دونوں بچے شہید ہوئے نہیں، عرض کردہ پیاویں جدو نشو سادیاں دی شہادت ادھر 9 ذوالحج نو امام مکہ مکرمہ تو چلے نہیں، یکم محرم نو کربلا پہنچے نہیں، پوچھیا کیڑی جائیں؟ آقا میدان کربلا ڈیرے لا دو، میرے نانے دی گل ہے، اے ہو میری آخری آرام گاہ۔ میرے نانا رسول نے فرمایا دی میرا بچہ شہید ہوئے گا، حسین دی شہادت دی خبر نانا رسول دے وے۔ کون کہتا ہے کہ ناصر مدنی کیوں رویا ہے؟ میں کیوں نہ رواں؟ کمنی والا آیا ہے، ماں میں سلمہ عرض کر دیاں نے آقا دنیا دیتے اج زلفاں بکھریاں نے، اکھاں چوں آنسو نے، چہرہ غمگین نے، تاڑے چہرے تے ہر والے مسکراہٹ رہندی ہے، تسی اینے خلق عظیم دے مالک جے، اج کوئی غم دی خبر آ گئی ہے۔ ام سلمہ ابھی جبریل آیا ہے، میرے حسین دی شہادت دی خبر دے کے گیا ہوئے، میرا بچڑا شہید ہوئے گا، میرا حسین کربلا چ شہید ہوئے گا۔ میں سوال دا جواب لینا چاہنا میں جدی شہادت دی خبر دے نانا رسول روے، وہ دی شہادت تے میں کیوں نہ رواں؟ اکھاں دا رونا جائز ہے، اکھ دا رونا مصطفیٰ تو ثابت، اکھ دا رونا آل محمد تو ثابت ہے، اکھاں تے کسے دا کنٹرول نہیں۔ مسلمانوں چونیاں دے اندر 3 بچیاں نہ زیادتی ہوئی ہے، انہوں نے پھر نپ دیتا مار کے، ہر اکھ رو پیندی، زینب قتل کیس تے ہر اکھ رو پئی، سائی وال واقع آیا بچے معصوم ویک کے ہتھاں چ دودھ دے پیٹر ویک کے ساریاں اکھاں رو پئیاں نے۔ آرمی پبلک سکول دے بچیاں تے حملہ ہویا ہر اکھ رو پئی، نکے نکے بچیاں تے۔ مینوں مسلمانوں اج ہاتھ جوڑ کے اپیل کرن دا حق حاصل ہے، نبی دی یاد دی مظلومیت تے تینوں یاد نہ رہی، اونو محمد دی یاد نہ رہے، قاسم و عباس یاد نہ رہے، علی اصغر یاد نہ رہے، علی اکبر یاد نہ رہے، تینوں مسلم دے بچے ابراہیم اور محمد یاد نہ رہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ عزیزان من آؤ مسلمانوں آل بیت دا ذکر خیر سننے والوں، انا للہ و انا الیہ راجعون۔ جدو دونوں شہادے شہید ہوئے نے 7 محرم تک مذاکرات نے، ادھر دوستان نواسا رسول دی شہادت دا دن قریب آیا وے، جدو امام نے پہلا خطبہ دیتا ہے کوفیو جان دے جے میں کون ہوں، آپ خط لکھ کے منگایا جے مہمان ہوں، منو مہمان سمجھو نا، منو بلایا جے 18,000 خط بھیجے جے، مگر امام دے انکاری ہو گئے نہیں۔ ادھر نواسا رسول نال بے وفائی دا علم بلند ہو گیا وے۔ قصہ مختصر بات کر کے اجازت چاہواں گا، جلے 10 محرم دا دے نہیں میرے امام دے گھر دے اندر شہادتاں ہو گیاں نہیں۔ حضرت غازی عباس علمدار سجدہ سکینہ دے کہنتے پانی لین گئے نہیں، میرے بچہ عباس مینوں پانی دی لوڑ نہیں، میں پیاس برداشت کر لاویں، پر اپنے ویر دی پیاس برداشت نہیں کر سکتی۔ سید کربلا چ وی تینوں گھر چ رہنا دس گیا وے، پہنا ویراں تے جان وار دیندیاں نے، پر ویر دی پیاس برداشت نہیں، تو پہنا دے حق کھا لینا ویں، پہنا دیاں جائیداداں رگڑ جانا ویں، پہنا نو تھپڑ مارنا ویں، پہنا نو گالیاں بکدا ویں، پہنا تے کفن لے کے آوندیاں نے، تو 5 گز نہ دیویں، پہنا 18 گز لے کے آوندیاں نے، تو زندیاں پہنا نو نہ ملے، پہنا مردہ پراواں نو ہی ملدیاں نے۔ وے ویر خیر رات دے 1 بجے فون کیتا جے، پہن تیرا ویر مندرالے چ جڑا بولدا نہیں اج اللہ نو پیارا ہو گیا وے، فون بند ہون تو پہلا آندیاں نے۔ وے ویرو مینوں ماڑی نہ سمجھیا جے، ویر دا کفن میں لے کے آونا ویں، آخری جوڑا لے کے میں آونا جے، میں زندیاں نو ملنا ویں، تو زندیاں نو ملنا ویں، بہن دا رشتہ ہووے جڑیاں مویاں پراواں نو ہی ملدیاں نے، ویراں دے کفن لے کے آوندیاں نے، آخری جوڑا لے کے آوندیاں نے۔ عرض کردا پیا مسلمانوں جویں حسین دی بہن زینب کربلا چ کیا سی، سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری۔ کتھے ملتان تے کتھے ڈسکا، پہن کفن لے کے تر دیے، ویر ڈسکیوں لے آکے کفن دیوی دین تے پہ لے کے کھلو جا، وے ویرو پیسے لے لو میں پرادا کفن لے کے آنا ہے۔
چپ لے کے کھلو جادیاں نے تے زینب بھی چاندی ہے جنہیں نانے دے کندیاں تے راج کیتا ہوئے نانا لوریاں دے وے نبی سواری بنے جدو لاش کربلا دے میدان وچ پئی ہوئے گی بی بی پاک خیدر بن گئیاں ہون گیاں زین العابدین دیاں کاشک بار ہون گیاں کتے پھپھو پتیجے نو گال نہ لاؤندی ہوئے گی کتے پتیجی نو گال نہ لاؤندی ہوئے گی کتے ویر دی لاش تے کیا ہوئے گا ہر میرے ہوئی دوش نہ دیوی ویرا میں مجبور کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری لوکاں دیاں پینا وے ویرا میں کی درد بیان کرو لوکاں دیاں پینا چل دیاں نے ذرا مسلمانوں عرض کرنا چاہ رہے ہمیں آل بیت دے دردیوں خاندان رسول نو ماننے والوں جدو دوستا بات سمجھانا چاہ رہے ہمیں سیدزادیاں دا تذکراوے جدو پینا تردیاں نے لفظ دسا مندراں والے چے بی بیاں دیاں نے نی پہن پرا تو رہی ہیں نی تیرے ویر دے بچڑے لٹے گئے میں ویکھیا جے ملے چ بھی پہنا روندیاں نے پر ایک پہن حسین دی ہے نبی کریم دی دھوتری ہے آندی ہے سر میرے کوئی دوش نہ دیویں ویرا میں مجبوری کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری انہاں نے لاجدو قبر نہیں بنائی ویر دی لاش وال ویکھ دیے ایک دیر دے سر وال نظر ایک کربلا دے خونی منظر میدان والے جدو ریت دی اتے خون ڈلیا سیدہ میں جڑی پیاسی ریت سیدہ خون نو جی چوس لے آئے ریت دے اتے آل محمد دیاں لاشاں نہیں زینوے کے آئے سر میرے ویرا ساریاں پہنا ویرانو توڑ کے جاندیاں ہی مجیاں ویلیاں ہوندیاں ویکھ دیاں نہیں پھر ایک دن تر پہ دیاں نہیں ویران دے کار خالی چھڑ کے پھر دنیا دے ہوتے پیکے ہوندیاں نہیں پر ویر نہیں ملتے پر وہ ویرا آج زینب چلیو کی دسانگی سار میرے ہوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کیویں کڈاواں اج قبر میں تیری بہن بڑی مجبوری دشمن بھی اتنی ظلم نہیں کر دے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ جدو خاندان رسول دیاں لاشاں پئیاں جس میں پاک پہ ہوئے نہیں خاک ہستیاں دیاں لاشاں پئیاں نہیں ادھر دوستا 10 محرم دی رات آ رہی ہے ادھر عباس پانی لین جا رہے نہیں جدو واپس آئے نہیں بازو قلم ہو گئے شہید ہو گئے نہیں بھتیجی دے کہن تے چچا عباس گئے نہیں پیغام دمانگا بھتیجیاں نو گالاں نہ دیا کر بھتیجیاں نو کڑیاں دیاں گالاں نہ دیا کر پرا دیاں تیاں نو گالاں نہیں دئی دیاں عباس نو ایک کمرے بنی آشمی حسین ابن علی دا ویر دجی ماں دی توہین نہ کریا کر ویکھ کربلا چ سید نے دجی ماں دے پتر نو اپنا پرا سمجھیا وے حسین زہرا دا دودھ پیتا وے عباس نے دجی ماں دا دودھ پیتا ہے او بھی علی دی دوسری بیوی وچوں وے پر رشتہ باپ والوں وے عباس نبی سامنے کھڑے نہیں اپنی بھتیجی دی خاطر پانی لین گئے نہیں ساکیے آل بیت دا لقب پایا وے جدو امام زین العابدین کربلا دے اندر پیاسے نہیں عباس پانی لین گئے نہیں مشکیزہ پھٹیا وے بازو قلم ہوئے نہیں زمین تے گرے نہیں تیرے ورگیاں نو دس گیا وے پتیجیاں دے سر چٹے ہو گئے رشتے باروں لبداویں پانجیاں دے سر چٹے ہو گئے رشتے باروں لبداویں پتیجیاں نو طلاق آون خوش ہوناویں چنگی اے دی زبان بڑی لمبی سی حیا نہیں آوندا آل محمد
मुहम्मद ने तेनू जीन दा ढंग दस्या है। करबला दे अंदर भतीजी दी खातर चाचा जान दे गया वे, पानी लैके आया वे, बाजू कट गए नहीं, शहीद हो गया है, पानी जमीन ते गिर गया वे, मगर सैयद शहीद हो गया वे। हुसैन दा वीर अलमदार गाजी अब्बास अलम लैके खड़ा होने वाला जदों हुसैनी खैमियां दे सामने शहीद हो गए नहीं। उधर मैं सवाल करांगा मुसलमानों, अर्ज करना चाह रहे हैं मेरे चचा, मैं अबू नू नहीं कह सकती, मैनू डर लगता है, ए बाप दा हया सी, मगर जदों अबू ने कोल भरा शहीद हो गया वे, मेरे अबू जी एक अर्ज कराऊं, तुसी कहंदे जे मेरा नाना मेरी अम्मी फातिमा नाल बड़ा प्यार करदा सी, बड़ा प्यार करदा सी, मेरी अम्मी फातिमा नाल बड़ा प्यार करदा सी। हाँ मेरी धी, मेरा बाबा, मेरा नाना मेरी अम्मी फातिमा नू अपने दिल दा टुकड़ा मनदा सी, ज़हरा दा दुख अपना दुख मनदा सी, मेरी अम्मी नाल बड़ा प्यार करदा सी। एक दिन मेरी बेगम कहन लगी तुसीं इन्हां बच्चियां नू मारदे नहीं। मुसलमानों, मैं घर जाना 2-4 घंटे मेरा सफ़र ही हुंदा वे रोज़, मैं उन्होंने इक्को ही गल कही है, इन्हां धीआं नू मारना ते दूर दी गल मैं कूरी भी नहीं पा सकदा जिन्हों नबी अपने दिल दा टुकड़ा कह दे। जिन्होंने भालिया जन्नत दा टिकट लभे, अमरीका दा पासपोर्ट किवें साम के रखदा में, वो तियां जन्नत जान दा पासपोर्ट ही वीज़ा मुहम्मद करीम ने लाउना ही, मोर मुस्तफा दी लगनी हूँ, तियां नू साम के रखी, ये अनमोल हीरे ने तेरे घर च तियां हुंदियां ने, दौलतां बगानियां साडा खेड़ा जोर बाबला जदों चढ़न हुंदियां ने, दौलतां बगानियां साडा केड़ा जोर बाबला जदों खड़न तियां नू जवानियां मापे देंदे तोर बाबला, नीवी पाके उथे तुर जांदियां जिथे देंदे तोर बाबला, उच्चा कदी भी नहीं बाबल अगे बोलियां, बगाने हाथ डोर बाबला तियां हुंदियां ने। वहाँ दुनिया दया सोने रब्बा एक खेड रचा किथे मेरियां जाइयां जमियां, किथे वाग फड़ाई, जुग जुग जीवन सोने रब्बा मेरे वीर प्यारे, मासियां पुपियां ताइयां छड़ के डोली दे विच पै गईयां वे, बाबल मेरियां गुडियां तेरे वाली रह गईयां, काश किते ससुरालियां नू पता चल जे ए बाप दे बाजुआं ते झूले लैके पलियां ने, किड्डियां नाज़ां नू पलियां, कोई दुख ना देवे, कोई धीआं नू जाड़े ना, कोई किसे दी बेटी ते जुल्म ना करे। जिहड़े आखिरी बात ते मेरा सलाम है, अर्ज करदा लफ्ज़ सुना के इजाजत चाहांगा, जरा दोस्ता पौने 2 घंटे गुजर गए नहीं, तेरे सामने मंजर कशी करके इजाजत चाहांगा, 2 घंटे दा टाइम ही टारगेट लाया सी, जरा लफ्ज़ सुना देवां। सैयदी दी करबला अंदर, सैयदी भतीजी करबला अंदर, सैयदी पोतरी करबला अंदर, खैमियां दे बाहर शिमर पलीत दे मनन वाले खड़े, यजीदियां दा पारा है, कहंदी वे बदबख्ता खैमे च ना जांकी, ओदा दुध पीता ही जिदे कफन ते भी नहीं कोई जांग सकिया, खैमे च ना आवी वे बेईमाना, अंदर नबी दी दोतरी बैठी है, ये न समझी अब्बास चले गया है, सकीना दे पारे ते वीर मैनू खड़ा कर गया है, मेरे वीर दी धी बैठी, हुसैन दी निशानी ज़ैनुल आबिदीन है पीछे, और लफ्ज़ सुनिया जे ज़ैनब दे, कहंदी ये बदबख्ता हुसैन दी शहादत ते मेरे नाने दा फरमान ते मैं रजा मन के बैठी हूँ, तू आबद नू हथ ला के वेख ते फिर पता लगेगा आले मुहम्मद की शै दा नां है, तू जुरत कर। आले मुहम्मद दा सब्र, मेरे बच्चों दोस्तों बुजुर्गों सुनो, कितना जुल्म दिन था। अच्छा दुश्मन कितना घटिया था कि जिसने कलमा भी पढ़ा था
اور پھر آل محمد کا سار اتار کر ان کی بیٹیوں کے سامنے قدم قدم پہ آل محمد کی بیٹیوں کو تکلیف دی. بتلاؤ وہ اتنی تکلیف برداشت کرنے والی تھی جن کو سارے رستے حسین کا سر دکھایا گیا. ذرا لفظ سنیا جے جڑے لے سید دی شہادت ہون لگی اپنے گھر ایک ہی باز کی تھا. فرمایا میری بہن زینب جدو امی فاطمہ دا جنازہ گیا رات دے اندھیرے جی بھائی جان جان نہیں گئی میری بہن جدو ویر دی لاش ویکھی کربلا چ باہر نہ نکلی بے پردہ باہر نہ آویں کتے حسین دی ماں فاطمہ نو قیامت نو کوئی مینا نہ مار دے نی جدے کفن تے غیر دی نظر نہیں پئی او دی تی کربلا چ بے پردہ ویکھیے بہن آندی وے ویرا ایسا صبر کرانگی مندراں والے چ لوگ سن کے رو پین گے ایسا صبر کرانگی لوکاں دیاں جد اجڑن تیاں لوکاں دیاں حد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہ نہ پیکے. جڑے آل رسول دا تذکرہ سنا کے اجازت جاواں گا جدو سید دا شہادہ شہید ہو گیا وے اونا محمد شہید ہو گئے نہیں 6 مہینے دالی اسگر ظالم نے تیر ماریا وے حلق جو پار نکلیا وے میرے حسین دی گود وچ بچڑا شہید ہو گیا وے نان اللہ پتر موئے نہیں پل دے عالماں پاویں ہو کے مرن فقیر او پہنا کیویں جیوں دیاں مر گئے جناں دے ویر نان اللہ وائن راجل جدو سید زادے نہیں 3 دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود دتیاں جانی میری غازیاں شیر جواناں کیتی بیعت قبول یزید دینا ویک سید دیاں شانہ مدنی صبر حسین دا ڈٹھا ویچ کربل میدانا جدو آل رسول اللہ تذکرہ سننے والو 10 محرم دا دینی امام شہید ہو گئے نہیں نواسہ رسول شہید ہو گئے نہیں نان اللہ وائن راجل عرض کرنا چاہ رہے ہمیں خیمے لٹے جا رہے نہیں میاں صاحب فرماندے نے کچا رنگی للاری والا تے لیندہ چڑھدا رہندا پکا رنگی محمد والا تے جڑا چڑھیا پیر نہ لیندا جنہ تے کملی والے دا رنگ چڑھیا حسین کربلا دے وچ تپ دی ریت لٹیا پانی نہیں ملیا تیمم کیتا نماز نہیں چھٹی حسین دی بہن زینب فاطمہ دی تی حیدر قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری فاطمہ دا دودھ پین والی عباس دے بازو کٹ دے ویکھے اون محمد تڑپ دے ویکھے پتر دی لاش ویکھی پتیجے کٹ دے ویکھے امی فاطمہ دا گلشن اجڑ دا ویکھیا بابے علی دا باغ کٹ دا ویکھیا ویر دی لاش کوڑیاں دیاں سما تھلے رول دی ویکھی سرے حسین نیزے تے چڑھیا ویکھیا سید دی تی نے پردہ نہیں چھڑیا. مٹھا میوہ بیری دیوے تے پھر بھی وٹے کھاوے نیکی کرن والا بندہ بیری بن جاوے. بولو مٹھا بیوہ بیری دیوے کہاں جی بیر مٹھا ہوں ہے کہ کڑوا مٹھا. میں شعر پڑھاں گا آل محمد تے جواب دے کے اجازت چاہوں مٹھا میں پوری تقریر دا نچوڑ بیان کر لگا ہے. مٹھا میوہ بیری دیوے تے پھر بھی وٹے کھاوے نیکی کرن والا بندہ بیری بن چاوے لکھاں بیر بیری نو لگ دے. ذرا توجہ رکھیا جے امام زین العابدین دے خیمے چ ابن زیاد تک کیا آیا مختار سقفی دے بندے مگر لگے نے لائن بےایمان نو مارن واسطے آل محمد دے قتل دا بدلہ لین واسطے ابن زیاد جناب جی پجیا بڑا پریشان
घोड़ा प्यासा है, खुद प्यासा है, सवारी लैके दौड़े है। रस्ते च इमाम ज़ैनुल आबिदीन दा कार आया, दरवाजे ते दस्तक दिती, अंदरों इमाम ज़ैनुल आबिदीन आए ते कहंदे जी मैनू पानी पिला दो। इमाम साहब ने कटोरा पानी दा भर के दिता, कहंदा जी मैनू और पिला दो। इमाम साहब ने और पियाया, कहंदे जी मैनू और पिया दो, और पियाया। मैं लगा ले रसूल मैनू पहचानिया नहीं मैं कौन आ। कहंदे ने जा बदबख्ता मैं तेनू पहचानना क्यों नहीं, जिन्हें मेरा खानदान खटा दिता। जिन्हें मेरा खानदान कर दिता मैं तेनू नहीं पहचानना। कहंदे ने आका आले रसूल तेरे ज़रब तक कुर्बान जावा, मैं पानी बंद करने वाला, मैनू पानी पियाया ही क्या माजरा है। कहंदे ने जे तेरी रीत सी तेरे घर असी मेहमान आए सा, तू सानू प्यासियां रखे आए, अज तू मेरे घर मेहमान आया, मैं आले रसूल है मैं तेनू पानी दे दिता है। तू अपनी रीत पेश की, मैं अपने खानदान दी रीत पेश की। क्यों लगा पैर बेरी नू लग दे ते चढ़ जांदे कई कच्चे जड़े पक्कन लाल मुहम्मदी ते ओहो ही खांदे वट्टे। अगला शेर सुनने वाला है, शर्मिंदा इब्ने ज़ियाद सामने खड़ा है। इमाम ज़ैनुल आबिदीन पता क्या कहंदे, कहंदे ने उस बाप दी औलाद है, मेरा दादा अली शेर खुदा रज़ी अल्लाह ताला अन्हु ज़ख्मी ने पूछा बेटा मेरा कातिल कहाँ है। बाबा उसको गिरफ्तार कर लिया है, ये हसन हुसैन की ज़बान है और बोलने वाला बाबा शेर खुदा है। बेटा आज गर्मी बहुत है, जाओ मेरे कातिल को मीठा पानी तो पिला कर आओ। और दूसरे मसलक दा इश्तिहार पढ़ने वाले खबीसा तेनू कलमे वाले दा इश्तिहार बर्दाश्त नहीं, आले मुहम्मद नू अपना कातिल भी बर्दाश्त है। तू दूसरी मस्जिद नू वेखना नहीं चाहता, तू पाकिस्तान च एक कलमे वाले दे नाम नू सुन के ते बड़ा कुछ कहना चलिया, अपनी औकात वेख ते अपने कम वेख ते जिन्हां नाल तेरा प्यार उन्हां दा करदार वेख। जेड़े जेड़े हज़रत अली नू मानदे ने हथ खड़े करो जरा, सब मानदे हो ते कलमा पढ़ के दसो ना अली अपने कातिल नू जी शरबत दवे मिठा नाल फरमाया पुत्रा जदों इनू मारन लगे एक ही ज़रब लाई, क्योंकि तेरे बाबा नू एक ही ज़रब लगी है, जे दूसरी लाई क़यामत नू जवाब देना पै जाएगा। किसी ने खौफे खुदा देखना तो अली में देखे, किसी ने अदल देखना तो अली में देखे, किसी ने प्यार देखना तो अली में देखे, किसी ने बर्दाश्त देखनी। मौला करीम जिन्हों शेर खुदा कहंदे ने, मैं नासर मदनी अज कहना वाकया शेर दा दिल भी शेर हुंदा है, जिगरा भी शेर हुंदा है, बर्दाश्त भी शेर हुंदी है, जिगरा भी शेर हुंदा है। जरा तर्जमा होने लगा है शेर, तुम सुनोगे ना तो इमाम ज़ैनुल आबिदीन खड़े ने ते इब्ने ज़ियाद शर्मिंदगी नाल सर झुकाया, बई तवज्जो मेरे वल इधर ते आन, शर्मिंदगी नाल सर झुकाया है और सामने खड़ा इब्ने ज़ियाद नीच, तवज्जो मेरे वल। मौते यार प्यारे हुंदे ते कुछ हुंदे नमक हरामी, वो कंडी पिछे गल्लां कर दे ते मुँह ते करन सलामी। अल्लाह मुनाफिक दी छां तो भी महफूज रखे। कुत्ता पाल लो चंगा जे मुनाफिक दी छां ना लो। हाँ जी, वो बंदा कादा जड़ा अपना दुश्मन ना पहचान सके, ते फिर दुश्मन दा ज़र्फ होर हुंदा है
तो फिर जिहदे नाल दुश्मनी होए उहदा ज़रफ होर हुंदा पर होवे नस्ली। ज़रा तवज्जो, असी ते अल्लाह जानदा है जिन्ने बैठे जे ना एक दूजे नाल हुणे जुत्तियां तो लड़ पैना, किसी दा पैर पैर ते आ गया तो उहदे नाल लड़ पैना, वो अन्ना होया मेरा पैर बेड़ा गर्क कर दिता, मेरी जुत्ती का बेड़ा गर्क कर, और मेरा दो घड़ा बोसकी सूट खराब करता ही, मेरा लट्ठे नूं बेड़ा गर्क करता ही, करते ने ना। है जे आले मुहम्मद जो इमाम ज़ैनुल आबिदीन दे सामने खड़ा है, कहते ने मैं तेनू किवें भुल सकदा, तू मेरी आल कट दिती। ते कहते इमाम साहब तुसीं मैनू पानी क्यों दिता है? कहते ने जो दकाने दे अंदर होवे ते ओह देवे बेचारा कित्थों देवे, ओ तेनू लाल मुहम्मद ते कोले बेचन वाला। कहते ने जो दुकान च होवे सौदा वही मिल, तेरे कोल सरिया है, साढ़े कोल है सरिया। असी आले मुहम्मद हाँ, असी अपने नाने को सीखा है, मेरे नबी ने पत्थर खा के भी दुआ दी है। अगली गल जरा सुनो, और मेरे बच्चों आप मंदिर वाले च एक दूजे की मस्जिद वाल मूँह करके थुकन वाले हो, एक दूजे के इश्तिहार पढ़ने वाले हो, तो एक दूजे की मस्जिद बनती हो तो ढक्कन वाले हो। और कश्मीर च मस्जिद वेलियां पईयां जे जाओ कब्जा कर, अपने मुल्क दियां मस्जिदां ढक्कन वाले हो, उत्थे काफर ने वेलियां कीतियां जे भर के विखाओ, ताड़ी गैरत का पता लगे। उठो पता लगे, आ घोड़ा ते घोड़े का मैदान आ सियालकोट नाल ते लंघ के विखा, हाँ लंघ के विखा। जिहड़ा कहंदा मोदी दा यार है वही लंघ के विखावे। हाँ बड़का मारनियां सौखियां होंदियां। हाँ जी, जदों हाथ च घोड़े आउण ना फिर पता लगदा अपना आप भी संभालना ते घोड़े नूं भी अड्डी मारनी है। हाँ जी, वागां फड़ के दड़ाउणा, फिर पता लगदा है घोड़सवारी की हुंदी। गल्लां करदे सारे ही ने। हाँ जी, सारी गल्लां करदे ने। कश्मीर उदों आज़ाद होना है जदों मुसलमान दी गैरत जागनी। हाँ जी, इस टाइम सब दी गैरत मुर्दा है मेरे समेत। अगर साड़ी गैरत जागी होंदी तो कवामे मतदा जी कुफर की लौंडी है ना, असी उन्होंने विखाउण लई बार्डर ते हुंदे ते दवाइयां दे टप ते दवाइयां दे डब्बे फड़ के ते राशन खड़े हुंदे कि आ कवामे मतदा अमन दे ठेकेदारा ए कश्मीरी भुखे मर रहे। जिन्ना वेड़ियां च मावा पुत्तर पाले ओ वेड़े कब्रस्तान बन गए, जनाजा बाहर नहीं आउण देंदे, पुत्तर भुख नाल मर गए, मावा वेड़ियां च नप ले। एनू कश्मीर कहंदे। चलिया तेनू की पता करबला किनू कहंदे ने। अज 40 दिन तो उत्ते गुजर गए ने, कश्मीर च जाके वेख की हालात, तेनू की पता है। आज कितने बैठे, दुआ करो अल्लाह कश्मीर नू आज़ाद फरमाए, अल्लाह मजलूम कश्मीरियां दी मदद फरमाए, अल्लाह मजलूमां ने करबला दे दर्जे बुलंद फरमाए। जेड़े वाले इमाम ज़ैनुल आबिदीन सारा ख़ानदान लुटिया गया है। सुनो ज़रा लफ्ज़ आखिरी ने, मैं तेरे सामने 2 घंटे का टारगेट लाया सी, पूरा हो गया है, अल्लाह हाज़री कबूल फरमाए। मैं तर्जमा इंज करना होना आले मुहम्मद दी शान। हेवें ते नहीं जानदा ज़माना, हुसैन नू बड़ियां शाना वालाए नाना। अजे आवाज नहीं सारी मस्जिद गूंजे। मंदिर वाले दे चौधरी बड़े होणगे, पर कईयां दी रिटायरमेंट ते चौधर खत्म, कईयां दी जिंदगी च खत्म, कईयां दी इन ड्यूटी खत्म, कईयां दी ड्यूटी तो बाद खत्म। पर हुसैन ओ चौधरी है जिदी जन्नत भी चौधर राज करेगी। उच्ची कहो, नहीं नहीं नहीं, जरा शेर वाकू कहो। जिक्र शेरे खुदा दे बच्चों का ते आवाज शेरां वाली। जरा बाहर वाले ठक करके आवाज वजे, जरा इंज वजे आवाज जिवें मंगयाई, ताड़ी आवाज इंज वजे जिवें मंगयाई वदन दई है। हाँ जी, मिल के पढ़ो, मेरे नाल इंज ना करो जिवें हुकूमत ताड़े नाल करन दई है। उच्ची कहो, जरा गज के कहो।
ठंड पवे पता लगे आले मुहम्मद दे चौकीदार चुप कर मेरा मुंह ला ला थोड़ा जा पीपा चरबी दा तेरे उच्ची बोल मेरा चन्न है मेरा मक्खन जरा ठंड पवे ना मजमे जदों मैं अली दे बच्चों का नाम लवां ना ते शेरां वांगू जरा सीने चौड़े करके बोलना है क्यों असी आले मुहम्मद दे कातल नहीं चौकीदार बैठे हैं हाँ जी लिख लें जब अली का जिक्र ज़ुबान पे आता है ना तो मुनकर के चेहरे बिगड़ जाते हैं। मैंने इस बात में ये राज देखा है ऐसे लगता है जैसे हुसैन के कातल पड़े जाते हैं। हाँ जी नबी पाक ने फरमाया सी अली जिदा तेरा ना सुन के सीना ना ठरे उहदे सीने च ईमान नहीं हो सकता। सदके जावां किड्डी सोहनी गल बयान की हजूर दी हदीस लोको हदीस रसूल है सदके जावां जरा ध्यान करिया जे हाले मोहम्मद कोई आम है मैं ते नहीं जानदा ज़माना हुसैन नू बड़ियां शाना वालाए ना दा बड़े बड़े हसीन जाबाज यूसुफ फिते होणगे रब्बे जुलजलाल पैदा वो अपनी कै में मिसाल कर गए फिदी होनी नहीं कोई मिसाल पैदा मदनी मावा भी होणगियां घर घर सुनते रहनगे घर घर बाल पैदा मगर फातिमा जई होनी नहीं मां विच दुनिया हुसैन जै नहीं होने लाल पैदा कहो अल्लाह जानदा अज मस्जिद च तन मन बोल रहा है कसमें जाओ आले मुहम्मद दी मुहब्बत च बोल रहे हो जिदन मेरा नबी ताड़े वास्ते बोलिया मुल पै जाएगा। अबू ज़रारा सब कैसा मंजर होएगा जिस दिन कमली वाला साडे लिए बोलेगा पर उन्हां लई बोलेगा जड़ा मुहम्मद वाले मुहम्मद बोलेगा। जरा इधरों आवाज़ घट उच्ची कहो हाँ जी ठंड पवे मेरा मक्खन हाँ मेरी मलाई मेरा चन्न हाँ जरा पढ़ो मेरे नाल आवाज़ जरा ठंड पवे इधर ध्यान कर इधर चन्न मेरी मन हाँ जी जेड़े वाले अल्लाह जानदा मौला अली शेरे खुदा दी अजमत नू सलूट करा आले बैत दी शान क्या बयान करा। किसे ने पूछया सी शेरे खुदा कोलों कि तुसी जदों रोटी खांदे पसीना आंदा है जदों लड़दे जे उदों परखचे लाई आंदे कहन लगे सजना रोटी अली अपनी ताकत नाल खांदा है लड़दा रब्बुल आलमीन दी ताकत नाल है। उत्थे अल्लाह दी ताकत लड़दी इत्थे मैं लफज कवां ओए अली दे बच्चियां दी कांड लाउण वाला कौन जम्मिया है लफज सुनिया जे लफज 1400 साल गुजर गए तो हुसैन दे गम च लोग अज भी शरीक ने ते जिन्ना जुल्म किया उन्होंने कोई नाम लेंदा उच्ची बोलो कोई लेंदा किसे लेना किसे नाम रखना नहीं क्योंकि बेमुराद अल्लाह जानदा मैं कहना उन्हें हुसैन नू मिटाने वाले खुद मिट गए। अल्लाह जानदा हुसैन कट के भी जिंदाबाद है मैं कहांगा हुसैन जिंदाबाद हुसैन जिंदाबाद तू कल भी जिंदाबाद तू अब भी जिंदाबाद है मैं पुकारू जिंदाबाद तुम पुकारो जिंदाबाद सुबह पुकारे जिंदाबाद शाम पुकारे जिंदाबाद हर पुकारे जिंदाबाद बहर पुकारे जिंदाबाद शाम पुकारे जिंदाबाद शहर पुकारे जिंदाबाद रोशनी पुकारे जिंदाबाद फजर पुकारे जिंदाबाद जोहर पुकारे जिंदाबाद असर पुकारे जिंदाबाद मगरिब पुकारे जिंदाबाद इशा पुकारे जिंदाबाद तहज्जुद पुकारे जिंदाबाद शराक पुकारे जिंदाबाद शाशत पुकारे जिंदाबाद माँ पुकारे जिंदाबाद ईद पुकारे जिंदाबाद दरूद पुकारे जिंदाबाद नबी पुकारे जिंदाबाद अली पुकारे जिंदाबाद
صدیق پکار رہے زندہ باد، فاروق پکار رہے زندہ باد، غنی پکار رہے زندہ باد، علی پکار رہے زندہ باد، زبیر پکار رہے زندہ باد، طلحہ پکار رہے زندہ باد، میں پکارو زندہ باد، تم پکارو زندہ باد، سٹی پکار رہے زندہ باد، گاؤں پکار رہے زندہ باد، ملک پکار رہے زندہ باد، ہاتھ کھڑے کر کے کہہ دو حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، تو کل بھی زندہ باد تھا، تو اب بھی زندہ باد ہے، میں پکارو زندہ باد، تم پکارو زندہ باد۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم۔ یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات یا اللہ المشکلات، اللہ سب کی مشکلیں آسان فرما۔ مولا ہم تیرا کوئی شریک نہیں مانتے، اپنی توحید کا بول بالا فرما۔ میرے مولا کریم قرضداروں کے قرض دور فرما، اے اللہ بیماروں کو شفائے کاملہ عطا فرما۔ اے مولا کریم اپنی محبت میں اپنی قول محبوب کی محبت، محبوب کی آل کی محبت عطا فرما۔ اللہ شرک سے محفوظ فرما، آل محمد کے بغض سے محفوظ فرما۔ اے میرے مولا کریم صحاب نبی، ازواج نبی، آل نبی، اولاد علی، جتنے مسلمان جمیع المسلمین، علماء کرام، تابعین، تبع تابعین، محدثین، اللہ سب کی درجے بلند فرما۔ اللہ ہر مسلمان کے دل میں سچی محبت پیدا فرما۔